بستی قریشی والا کھاکی پنجانی شجاباد میں مولوی عبدالجلیل کھرل کی رہائش گاہ پر جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی محفل کا انعقاد کیا گیا۔ آئیے آپ کو براہ راست محفل میلاد میں لیے چلتے ہیں۔ میرے انگار دے توجہ کرے سو حضور فرمایا جبریل جی آقا فرمایا ہر نبی دی نبوت بھی ڈٹھی ہے انہاں کول وحی پھردی بھی گئے انہاں دی امت بھی ڈٹھی ہے جبریل ذرا آج میں محمد کو اے تدس کتھائیں ساڑے جیاں بھی پاتے ہیں یا اللہ جی روچی سبحان اللہ روچی سبحان اللہ میں کو خوش کرنے واسطے نا جرا اللہ دے رسول واسطے سینے دا زور لا دے آپ چاہتے سبحان اللہ تھے مولا ہی سال گنبد خضرا دی حاضری بندے اگرچہ تھوڑے کوئی گال نہیں توجہ میرے حضور فرمایا جبریل جی آقا فرمایا پوری کائنات گھومے ہر نبی کو اللہ دا پیغام بھی گھن دے گئے ذرا میں محمد کو اے دس سارے جیاں بھی کہیں کو پاتے جبریل امینی میں خاموشی اختیار فرمائیے بل عرض کرنے یا رسول اللہ یا حبیب اللہ سونیا میں پوری کائنات کو الٹ پلٹ کر کے ڈٹھے جی میں رب نے دعا کو سونا پیدا کیتے رب نے کائنات اچھ کہیں کو پیدا ہی نہیں سبحان اللہ سبحان اللہ ایمان نال دسو ایمان نال سارا محبوب او ہے رب نے فرمایا اگر میں یہ پیارے محبوب کو نہ پیدا کریں گا میں اپنا رب ہومر ظاہر کریں گا اللہ تعالیٰ نے دعا کرنے کو ہر نعمت کی نے نوازی اللہ صحیح آنکھ دیتی ہے اے نہیں فرمایا میں احسان کی اللہ صحیح زبان دیتی ہے اے نہیں فرمایا میں احسان کیتے اللہ صحیح نے ہر نعمت دیتی ہے کم واسطے ہاتھ دیتے ٹورن واسطے پیر دیتے بولن واسطے زبان دیتی ہے میرے رب نے کیتے اے نہیں فرمایا میں اے نعمت دے دے بھاگو احسان کیا کرے نا پر جس میں پیارے محبوب دیواری ہے یہ توجہ میرے بال پیارے محبوب دیواری ہے یہ میرے رب نے اعلان فرما چھوڑے لوگوں اپنی پسندیدہ شاید کوئی میری کو نہیں دے دا پر میں اپنا پیارا محبوب دعا کو دے دے تھوڑے ہوتے احسان کیا کرے اگر ساری زندگی اسا رب دا شکر ادا کروں مولا تیرا شکر ہے کہ اون آخری زمان نبی دا امتی بڑھا کے بھیجے جن دے واسطے تے کل کائنات بڑھائیے زندگیاں دا ختم تھی سکتے پر رب دا شکر ادا اچھی بولو چاہ یارو اچھی بولو چاہ ذرا سبحان اللہ ایسے واسطے پھر کیوں نہ کیے یا رسول اللہ اے او دیوانے بیٹھن والا سا کیوں نہ کو کیسے سمجھے کہ تیری شان سمجھے کہ تیری شان زمانے والے میں پڑھ سکتے کوئی گال نہیں ہاتھ سلامت رہتا کو بلند کر کے لو کیسے سمجھے کہ تیری شان سمجھے کہ تیری شان زمانے والے نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ جنہیں تھکے بیٹھے تو رات ہوں سبحان اللہ ماشاءاللہ ادھر تھکے بیٹھے جنہیں ہوں خوش تھی دے بیٹھے تو رات ہوں ڈاکٹر صاحب میرے بہت زیادہ ہیں چلو تاری مہربانی ہے تو ساری مہمانہ دیئے لاکھ چا رکھیے اور میں 2 حدیثہ بیان کرنا صرف 2 حدیثہ انہوں بعد میری حاضری مکمل ہے لوگ سوال کریں جرے تو سا میلاد منے دے وے کیا میلاد صحابہ بھی منائے کیونکہ سہیل بھائی نے ہر سال دی طرح
این سال میں میلاد منائے لوگ کیا صحابہ نے بھی میلاد منائے؟ صحابہ نے بھی میلاد منائے، حضور نے خود اپنا میلاد منایا۔ مسلم دے اندر حدیث موجود ہے، ترمذی سنن نسائی دے اندر حدیث موجود ہے، راوی حضرت امیر معاویہ حضرت ابو سعید خدری راوی ہے، فرمینن کے اسا چند صحابہ بیعد مسجد دے ایک گوش ہے، ایک کنارے چ بیعد نا سیر دیتی دے اسا حضور دا میلاد بیٹھے منی دے ہسا تو سائی میں ڈھلی سبحان اللہ دا مائی میں ڈھلا کی دے پرسن میں رات محفلہ پڑھنے میں اتھا زور لا دے سا میرے حضور اپنے حجرہ انبر موجود ہیں، تھوڑی دیر تھوڑی حضور تشریف گھنن صحابہ نے کھڑے تھی دے استقبال کیتے، میرے حضور نے پچھڑ کیتے صحابہ جی آقا، فرمایا میں محمد کو ایک دسو مسجد بہدے کیا بیٹھے کریں دے؟ حضور جانتے ہیں پر غلامہ کی نے پوچھنا چاہتے ہیں، میرے سونے محبوب نے قبلہ جس میں نے غلامہ کی نے پوچھے، غلامہ نے انہیں حق بدے عرض کرتے یا رسول اللہ یا حبیب اللہ سونیا اسا مسجد بہدے تھوڑا میلاد بیٹھے ملے لے ول حضور نے پوچھے غلاموں اے دسو میلاد کیا بیٹھے بیان کریں دیو؟ توجہ میلاد کیا بیٹھے بیان کریں دیو؟ صحابہ نے حق بدے عرض کرتے سونا میلاد اسا رب دا شکر بیٹھے ادا کرنے ہیں، جس میں میرے سونے محبوب نے گال سنیے ول پوچھے صحابہ ایک دا میلاد بھی بیٹھے منے دیو ول رب دا شکر بھی بیٹھے ادا کرنے دیو، میں محمد کو ایک دسو کیڑی گال دے رب دا شکر بیٹھے ادا کرنے دیو؟ یا اللہ ہون جرا اچھی سبحان اللہ کے نا میری اپنی ہمت مکی کھڑے، یا اللہ ہون جرا اچھی سبحان اللہ کے ان دے حق تک کو کہیں دا محتاج نہ کرے، ذرا محبت نہ والا کو ایک مرتبہ سبحان اللہ۔ امام الانبیاء دے غلاموں میرے پاک نبی دے دیوانوں میرے حضور فرمائے غلاموں جی آقا، فرمایا اے میں محمد کو دسو کیری گال دے رب دا شکر بیٹھے ادا کریں دیو؟ توجہ میرے وال کیری گال دے رب دا شکر بیٹھے ادا کریں دیو؟ قبلہ صحابہ نے حق بدے عرض کی دے یا رسول اللہ یا حبیب اللہ سونیا من مونیا اسا تو گانی دے رب دا شکر بیٹھے ادا کرنے مولا تیرا شکر ہے کیسا کو نبی دا امتی بڑھا کے بھیجے، اون نبی دا امتی بڑھا کے بھیجے مولا جن واسطے تے کل کائنات بڑھائیے، آسمان بڑھائیں زمین بڑھائیے، چندر سورج ستارے بڑھائیں، یا رسول اللہ یا حبیب اللہ تجھا ای گال دے رب دا شکر بیٹھے ادا کرنے مولا تیرا شکر ہے تے اون نبی کو سارے درمیان چا بھیجے قبلہ جس ویلے میرے سونے محبوب گال سنیے روایت کے اندر الفاظ موجود ہیں، میرے سونے محبوب فرمایا غلاموں قسم چھندے ہو کہ میلاد کی ہو بیٹھے بیان کریں دے آبے، روایت کے اندر آندے واری واری صحابہ نے قسم چاہتے، جس ویلے قسم چاہ دیئے میرے سونے محبوب فرمایا غلاموں جی آقا، فرمایا تسا سوچیں دے ہو سو اج حضور نے قسم کی دیئے پتہ نہیں گال کیا ہے ماجرہ کیا ہے، میرے حضور فرمائے غلاموں اج ماجرہ ہی ایسا گئی میں محمد کو دھوا دے کنے قسم کی نہیں پہ سبحان اللہ، میرے حضور فرمائے ماجرہ ہی ایسا ہی میں محمد کو قسم کی نہیں پہ صحابہ نے عرض کی یا رسول اللہ کیرا ایسا ماجرہ پیش ہے باقی حضور انور کی نے اتھا ہونا پہ غلامہ کی میں قسم گھننی پائی توجہ کرے سو میرے سونے محبوب فرمائے غلاموں تسا اتنا بہد میلاد بیٹھے منے دے آوے رب نے جبریل کو فرمائے جبریل جی رب جلیل فرمایا چھوڑ سدرا چھوڑ عبادت بولا کرنا کیا ہے؟ فرمایا وال میرے سونے محبوب نے بار گائے ادب نال حاضر تھی میں رب دا سلام بھی پیش کر پیغام بھی دے بولا پیغام کیا ہے؟ فرمایا جبریل من سونے محبوب کو آکھ دو کہ رب بھی فرمے دے تھوڑے غلام تھوڑے اصحاب تھوڑے نال محبت کرنا لے اے صحابہ مسجد بیٹھ جرا میلاد بیٹھے منینن میں رب فرشتے دے سامنے فخر کریں ذکر بھی کریں اس عاشقاں دا سنیے دا عقیدہ سونا محبوب ساتھو
اپنے روزے جو بیعت دیتے ادھر بھی بیٹھے خوش ہوتے میں کو نہیں پتہ چاہتا عقیدہ ذرا ہوا محبت اللہ کو ذرا سبحان اللہ پھر ایسے واسطے اسی کیوں نہ کیے سونیا اے غلام اپنے بیڑے نو سجائی بیٹھے نے ایو صدامہ پہ بلند کرے نے سونیا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا جس اس غلام دا عقیدہ بن ملتے پر گرو کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی ہاتھ سلامت ملتے پر گرو کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ثنا خان مصطفیٰ ماشاءاللہ مہمان ثنا خان میں تشریف گئے نظر محبت نہ لاکھو ذرا سبحان اللہ زور میرا لگتا گھڑے پر تمہاری سبحان اللہ بھی سب کے یار سارا سفر دیکھو ملتانوں آیا اپنی سبحان اللہ بھی دیکھو ذرا اچھا کو یار ذرا سبحان اللہ ملتے پڑھ گنو کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا میرے بگڑے حضور میرے بگڑے حضور میرے بگڑے حضور تائیوں میں پھر سجائی بیٹھا چلو چلو سبحان اللہ تائیوں میں پھر سجائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا نعرہ رسالت سبحان اللہ سبحان اللہ میرے حضور نے ہر لمحہ غریباً اختیار فرمایا حضور معراج دے گئے میرے حضور فرمینے نے میں جنت دیا میں کیا دکھے جنت میں محمد کو غریب ہی غریب نظر آیا اور حضور نے توجہ حضور نے ہر لمحہ دعا کی تھی کہ مولا اگر دنیا ہوئے ساتھ غریب ہوئے توجہ میرے آمن علیہ آمد رہے جیسے اچھے آنکھو ذرا سبحان اللہ میرے حضور فرمائے مولا دنیا ہوئے ساتھ غریب ہوئے قبر ہوئے ساتھ غریب ہوئے حشر ہوئے مولا نال غریب ہوئے عالم تخیلات کے اندر سوال کیا یا رسول اللہ یا حبیب اللہ سونیا مقام بھی براء البراء ہے اسا نبیہ دے سلطان ہو پر ایک گال سمجھ نہیں آئی دنیا وچ بھی ساتھ غریبہ کا منگ دیو قبر وچ حشر وچ وجہ کیا ہے میرے سونے محبوب فرمائے امیرہ کو امیری کے ناز امیرہ کو امیری دے نازے سردارہ کو سرداری دا نازے جڑے غریب انہیں کو کئی شہد ناز ہوئے یا نہ ہوئے انہیں کو میں محمد دی غلام میرے حضور اللہ اکبر یا رسول اللہ اب یا سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ جنہیں مہمانہ دا انتظار ہے وہ بھی تشریف ہے نا کہ ہون تو سا میں ذرا آشاش بشاش تھی
ذرا محبت نہ لاکھ پہنچی ذرا سبحان اللہ. میرے حضور فرمائے امیرہ کو امیری دے ناز ہے, سردارہ کو سرداری دے ناز ہے, پر اجرے غریب ہے نا غریب, انہاں کو کئی شہد ناز ہووے یا نہ ہووے, انہاں کو میں محمد دی غلام جرے حضور دے سچے غلام بیٹھو ذرا سینے دا زور لا جا کو ذرا سبحان اللہ. اور میری حاضری دی آخری حدیث ہے, میری حاضری دی آخری حدیث ہے. حضور علیہ الصلوۃ والسلام نا ایک مرتبہ جنگ تو واپسی ہے. حضور ایک مرتبہ جنگ تو واپسی ہے, آدھے ایک جگہ قافلہ رکے, حضرت علی پاک حاضر پانی بالکل کہنی. میرے حضور نے نہیں فرمایا کہ صحابہ جنگل اچ کھڑے ہیں, پہاڑ اچ کھڑے ہیں, بھلا پانی کدو آسی. میرے سونے محبوب فرمائے علی پانی کوئی نہیں, آقا پانی کہنی. میرے حضور فرمائے علی پہاڑ دے دوسری جانب چلے ونو, ایک حبشہ دا غلام پانی دے ایک مشکیزہ چاہیے دے سواری دے اوکو میں محمد دی بارگاہ کھلا. لگ دے تھے تقریر ختم تو سا توجہ نہیں میں کریں دے یار چہرہ بندہ کام کریں دے تو سا حکو دے دے بال بال میں آگے میں کو اچھا بھی نہیں لگتا. ذرا محبت نہ لاکھو ذرا سبحان اللہ. میرے حضور فرمائے علی جی آقا, فرمایا پہاڑ دی دوسری جانب چلا بن, ایک مشکیزہ چاہیے دے حبشہ دا غلام یہودی ہے, اوکو میں محمد دی بارگاہ کھلا. حضرت علی پاک فرمائے اسا پہاڑ دی دوسری جانب کہ اے علی حضور جو بھی فرمینن حق دے سچ فرمینن میں پہاڑ دے دوسری جانب دیا میں کیا دیتے حضور جی میں فرمایا ہے ایک حبشہ دا غلام پانی دا مشکیزہ بھریاں دے میں نے قریب آئے, میں ان کو سلام کہتے, ان سلام دا جواب دیتے. میں فرمایا کو کہتے کو سارے آخری زمان نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیسہ دینے, اور یہودی دا غلام حبشہ دا غلام آدے. میں تھوڑے آخری زمان نبی کو نہیں جانتا, میں اپنے یہودی آقا کو جان دا جنہ غلام ہے. جس ویلے علی پاک نے سنے آپ کے نے برداشت نہیں کیا, پر میں نے تو سارے نبی کو نہیں جانتا, فرمایا نہیں جانتا. علی پاک فرماون لگے بال جیری سواری دے سوار ہے, این سواری کے لئے پوچھ اے میرے سونے محبوب کو جان دیا یا نہیں جان دیا. روایت کے اندر آدھے کہ جس ویلے سواری کے لئے پوچھا گئے تو سونے محبوب کو جان دیا یا نہیں جان دی, سواری چھوڑ پہ گئے سواری بھی بول اٹھئے اے او عظمت والا نبی ہے جیدی آمد دے جنگل دے جانور بھی خوشیاں منے. جس ویلے قبلہ سواری جمڑ پئیے نا حبشہ دا غلام پریشان تھی گئے, واقعی کوئی عظمت والا نبی. وہ آکھن لگے اچھا اے دس حضور کیوں پیسہ دینے. حضرت علی پاک فرماون لگے ساتھ میں پانی چاہیے دے, پانی. فرمایا میں پانی کہنا دے سکتا, اتنی دور پانی بھر دے آیا میرا غلام, میں اپنے آقا واسطے وہ بڑا ظالم میں تشدد کرے سا اگر دیر تھی ویسی. حضرت علی پاک فرمینے میں علی تیرے نال وعدہ کرے نا تیرا پانی بھی گھٹ کوئی نہ. حضرت علی پاک حضور دی بارگاہ چوب گھنن مشکیزہ پیش تھے, آپ نے ید اللہ والا ہاتھ مشکیزہ پاتے. میرے حضور نے صحابہ نے پانی بھی پیتے, جنہ وضو کرنا ہے وضو بھی کیتے, جنہ غسل کرنا ہے غسل بھی کیتے, برتن بھی پھول تھی گئن. میرے سونے محبوب فرمایا علی جی آقا, فرمایا پانی بھی چاہ جائے, آقا پانی پورا ہے. میرے حضور فرمائے وال مشکیزہ چاہ دے یہودی کو واپس کر دو. حضرت علی پاک فرمائے میں جو ہمیں اگا کیا پانی چاون واسطے, علی دی اکھاں کیا دے دن مشکیزہ پورا دا پورا پانی موجود ہے, ایک گھوٹ بھی پانی گھاٹ کوئی نہیں تھی. فرمینن میں پانی چاہ دوں حبشہ دے غلام کو ڈٹھے اور خوش تھی کہ پانی پورا ہے, اور چاہ دے ونن پہ
وہی میں تھوڑا جہاں سفر طے کریں دے میرے سونے محبوب فرمایا علی جی آقا فرمایا تے کو خبر ہے علم ہے میں محمد دا اصول ہے جیرا میری بارگاہ جو ایک مرتبہ دے چاہے آپنا ہوئے پرایا ہوئے او خالی نہیں وینا مالا مال تھی دے علی میں محمد دا دل چاندے اوکو کو جاتا کروں او خالی نہ بنے سونا ہونے کا حکم ہے میرے حضور فرمایا کو ول گھنا علی پاک ول گھنین میرے سونے محبوب فرمایا غلام کو جو مانگ منگنا تیڑا کم میں عطا کرن مصطفیٰ دا کم قبلہ میرے سونے محبوب فرمایا غلام تو حبشہ دا غلام یہودی ہے اج میں محمد دا دل چاندے تین ساری پانی نال مدد کیتی ہے اج تو مانگ کیا مانگ دے منگنا تیڑا کم میں عطا کرن نبیان دے سلطان دا کم میں جس ویلے قبلہ حبشہ دے غلام نے گال سنیے وہ حبشہ دا غلام حد بدے عرض کریں دے یا رسول اللہ یا حبیب اللہ سونیا اگر ول کرم کرنے اتنا چا کرو سونیا میرا سیاہ رنگے لوگ میرے نال گال کرن پسند نہیں کریں دے سونیا میرے نال باون پسند نہیں کریں دے میرے نال علامن پسند نہیں کریں دے سونیا چیرے رستے تو میں ٹردہ لوگ رستہ بدل دینے سونیا اگر کرم کرنے احسان کرنے اتنا چا کرو جی میں آپ سونے میں آج میں کچھ سونا وہ حبشہ دا غلام آدھے سونیا اگر کرم کرنے احسان کرنے ول اتنا کرم چا کرو جنہیں آپ سونے وے آجی میں کو سونا چا بڑھاؤ میرے سونے محبوبے نہیں فرمایا غلام جے کو رب جی میں چاوے بنا دے وے میرے سونے محبوب فرمایا غلام سونا تھیمنا چاہنے جی آقا فرمایا قریبا صحابہ فرمینے جوان دیکھن دے قابل نہ ہائی ایمیں سونے مصطفیٰ دے قریب گئے میرے سونے مصطفیٰ نے یداللہ والا ہاتھ پھیرے چہرہ دیکھن دے قابل نہ ہائی چہرہ چوڑی دے چند دتران چمچن پہ سبحان اللہ قبلہ جس ویلے چہرہ چورویں دے چند دتران چمچن پہ گئے ایک عاشق نے کلم چکیا دے نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے جدہ جدہ کی دے نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے سبحان اللہ سبحان اللہ چہرہ دیکھن دے قابل لائے چوڑویں دے چند دی طرح چہرہ چمکن پہ میرے حضور فرمایا غلام اجازت ہے بن سکتے ہیں حد بد دے آدھے سونا مرنا بھی ہی کرتے ہیں جیمنا بھی ہی کرتے ہیں سونے اگر اتنا کرم چا فرمائے بے ایک گھڑیا احسان چا کرو کلمہ پڑھا کہ میں کو اپنا غلام چا ایمان نال دسو مسلمان تھی گے اے دا او دا رہے اپنے دا اپنے پرائے بھی آمین دا ایک بار مصطفیٰ کو دے دن وال بے ساختہ دے دیا دن یا رسول اللہ جی میں رب نے تھوا کو سونا پیدا کیتے رب نے کائنات اس کہیں کو پیدا نہیں کیتے تھوڑی حضور نال محبتی میں ہوئے تھوڑا چلن پھرن اٹھن باون اندازے گفتگو چلتے پھر دے حضور دی ذات دے درود ایمیں پڑھو لوگ پاکو دیوانہ آکھیں مجنو آکھیں والجر ویلے مصطفیٰ نال محبت دا انداز ہے اسی والقبر اچ بعد اچ ویسو مصطفیٰ دی زیارت پہلے نصیب سبحان اللہ میری حاضری قبول حضور چا فرماوے اللہ کی نام ملک عبدالجلیل کھرل صاحب انہاں دے صاحبزادگان جنہاں بھی خوبصورت محفل سجائیے اللہ انہاں دے رزق مال جان اولاد برکت فرماوے آمین وما علینا الا البلاغ ماشاءاللہ سامعین کرام آپ اب سماعت کریں دے پیان
عدی بزم دے مہمان خطیب حضرت علامہ مولانا قاری محمد یونس عثمان صاحب تاکو نورانی تے وجدانی بیان سنیں دے پین آپ دی حاضری دے دوران ہی عدی ساڑی اس محفل نات دے ایک اور مہمان صدا خان مدینہ العلیاء ملتان تو بھائی محمد کاشف صاحب تے بھائی محمد اویس قادری صاحب المعروف قادری برادران آپ سٹیج دا حصہ بڑھیں انشاءاللہ تھوڑی دیر بعد دفن اللہ اپنی حاضری پیش کرے شن تے بھائی جان دے خطاب دے دوران ہی آج اس بزم دے ایک اور مہمان خاص بھائی محمد زبیر ملک صاحب سی ای او سٹی نیوز تے بھائی شہروز خان صاحب آپ سٹیج دا حصہ بڑھیں آپ کو خوش آمدید میں گزارش کرے ساں کہ برائے مہربانی محفل ہیک کے تے کیمرے چار ہیں مہربانی کرو بیٹھ جاؤ بھائی جان بیٹھ جاؤ مہربانی کریں اگر آپ نے ہمیں ویڈیو ریکارڈ کر کے سننا تھا تو پھر یوٹیوب پہ سن لیتے آپ کی مہربانی تشریف رکھیں ہر محفل کا کوئی نہ کوئی ادب ہوتا ہے میں دعا کرنا اگر تجھے چھڑ دیو بھائی سویل صاحب مہربانی کرنا یار جدو دی آیا تسی موبائل ہاتھ چلے کے پھر رہے ہو تے اللہ کرے ہون اگر تسی موبائل نہ کڈو تے اللہ تانوں آئی فون عطا کرے جے کڈو تے اندا بھی سافٹ ویئر ہی اڑ جائے ہاں سیدھی جی گل ہے تے میں مسافر دی دعا خدا کدی رد نہیں کردا میں جدو دا آیا تے میں اس لیے کیونکہ نعت خان دو زیادہ سی تے میں اس لیے تانوں نہیں چھیڑیا میں کہ جی چلیں ایک دفعہ 2 4 5 نعت خان میں بھگتا لواں تے ہن تواڈے تو گزارش کر رہے ہیں بھائی روزے دارو اللہ نبی دے پیارو جنت دے طلبگارو اے سرکار دا جشن جاری ہے تھوڑی جی ٹرائی مار کے سبحان اللہ کہہ کے چپ دا روزہ افطار کر لو ان دی 2 وجوہات ہو سکتے ہیں یا تے اس علاقے چ داد اتنی ملدی ہے یا تے تواڈا سنن دا معیار ہی یہی ہے کہ تواڈے چ اگر 100 بندہ بیٹھا ہوئے تے 2 بندے سبحان اللہ دی داد دیندے نے یا ہو سکتا ہے مہنگائی نے اس قدر رڑکا کڈیا ہوا تے اچھا بھلا بندہ ہی ٹینشن وچ بیٹھا ہوندا ہے ٹھیک ہے لیکن تسی آئے سرکار دے جشن وچ بیٹھے ہو برائے مہربانی 3 نعت خان نے تے تینوں مہمان نے ٹھیک ہے ہن جس انداز نال تسی سن رہے ہو نا اس انداز نال میں انہاں نوں مائک دینا ہی نہیں ایتھے بے شک اثر ہی ہو جاوے تے ہن انتظامیہ والے بھی جو پھر کرنا ہے کر لو بڑی مہربانی ٹھیک میں جس ٹائم دا آیا یقین کرو ربیع الاول تو لے کے ہون تک میں یقین کرو کہ راہ شور کوٹ تو بھائی صدر صاحب دا حکم سی اتھو سفر کر کے ایتھے آیا تے مینوں لگ رہا تسی سارے تے جدے تو آ رہے ہو اتنے تھک کے بیٹھے ہو مہربانی کرو کوئی مہربانی کرو ٹھیک ہے نا ہاں مہمان دی عزت کرنا میزبان دا اخلاقی فرض ہوندا ہے گزارش ہے کو تانوں کسی نعت خان نے تے نہیں آکھیا بھئی اسی پڑھنے تے سارے اوتے نوٹا دی برسات کر دیو صرف نعت خان یہ کہہ رہے نے سبحان اللہ آکھو آکھو گے تے اپنا فائدہ ہے انہاں تے کی ہوئے گا اگر کوئی بندہ یہ سمجھنا بھئی اسی سبحان اللہ آکھاں گے تے نعت خان دی نعت خانی بن جائے گی نقیب دی نقابت بن جائے گی خطاب والے دی خطابت بن جائے گی اے ہو جی گل نہیں جتھے سبحان اللہ آکھو اتھے اللہ دی رحمتہ دا کی ہوندا ہے کی ہوندا ہے تھوڑی جی ٹرائی تے مارو کی ہوندا ہے اچھا جتنے بندے سارے لا رہے ہو اگر اتنی زبان لاؤ تے ماحول بن جائے گا جتھے سبحان اللہ کو رب دی رحمتہ دا کی ہوندا ہے میں کہہ رہا کی ہوندہ وہ کہہ رہا سبحان اللہ اور نزول ہوندہ ہے ٹھیک ہے تے گزارش ہے میں کوشش کر رہا ہوں انشاءاللہ یہ بولیں گے اتھے ہوندہ اللہ دی رحمتہ دا نزول تے جتھے سرکار دی محفل ہوئے ہون اسے تے تو وگ جانا ہے ٹور جانا ہے تے ایتھے پورا سار رب دی رحمتہ دا نزول ہونا ہے اس گھر تے بھی ہونا ہے تے اس پورے علاقے دے اندر بھی ہونا ہے تے برائے مہربانی اچھا جی لاہور دے اندر سمپل کیجئے گا اس کو یہ ڈبلنگ ہے چومیں نہیں بنانے نہیں بولنا لاہور دے اندر نا ساڑھے خطیب نے عمران آسی صاحب زبیر بھائی عمران آسی صاحب ایک لاہور دے خطیب نے بلکہ سیال کوٹ دے خطیب نے تے لاہور دے اندر آپ دیسی خطابت ایتھے دے دن دے تقریباً 12 کو لتے دا ٹائم ہے نا تے اتھے راتی تقریباً 2 بجے دا ٹائم سی جس ٹائم عمران آسی صاحب نو مائک دیتیا گیا نا یہ میں تسی ستے نہیں پہ فول ریسٹ کوئی نہیں آج مر جائے نعت خان آج سبحان اللہ کڑوا کے دکھائے یا تے پھر آج یہ نہیں آتے اسی نہیں عمران آسی صاحب دے ہاتھے چ مائک آیا بندے بالکل زبیر بھائی ریسٹ مار رہے سن آسی صاحب نے کیا یار راتی 2 بجے میں دعا دے رہا جڑا بندہ سارے تو اچھی سبحان اللہ کیوں سیدھا جنت جاوے حالی سوچیں دے پہ میں دعا نہیں دیتی ہے وہ حالی سوچیں دے پہ اچھا چلو عمران آسی 2-4 بندے اتھے بھی بولے عمران آسی صاحب نے آکھیا یا اللہ میں پھر دعا دے رہا جڑا بندہ ہون سارا تچی سبحان اللہ کے وہ سیدھا جنت جاوے پچھلے
पिछले जाना चाहते हैं तो अगली हाली भी कशमकश ने इस्तिखारा पाओ इस्तिखारे के अंदर आज जन्नत जाना है तीजी दफा फिर दुआ दे रहा इमरान आरसी साहब ने आखा या अल्लाह मैं तीसरी मरतबा फिर दुआ कर रहा जेड़ा बंदा सारा तो उच्ची सुभान अल्लाह आखे सीधा जन्नत जावे अच्छा जी मजमे के अंदर बैठा से एक बच्चा उन्हें सुभान अल्लाह नहीं आखी आसी साहब ने कहा पुत्र गाल सुन वो स्टेज पे आ गया आसी साहब ने बांह फड़ के कहा रात 2 बजे मैं दुआ दी है जेड़ा बंदा सारे तो उच्ची सुभान अल्लाह आखे सीधा जन्नत जावे वो सुते पे सी पिछले वो तड़प के जाग के सुभान अल्लाह कह रहे ने तो तू क्यों नहीं कहंदा बच्चा आदे आसी साहब मेरी अम्मा ने आखिया महफिल च आंदा पे ते सीधा घर ही आई अगे पिछे ना निकल जाए जरा अम्मा नाल वादा करके बैठे हो तुम्हारी जानवन मजबूरी है बाकी जरा हाथ चौथे एक नारे का जवाब सुनाओ नारे तकबीर फ्रंट सीट डालो या जगह चेंज करो या हाथ चुको बराए मेहरबानी नारे तकबीर हाँ नारे तकबीर जरा बंदा सरकार के जश्न पूरा हाथ नहीं चक सकता शर्मांदा मैनू ये दसो बारोजे मैचर हसनैन दे नाने तू जन्नत दा टिकट लेंदे शर्म नहीं आएगी उस टाइम ते हाथ चुक के टिकट मंगना है ना इत्थे चुको उत्थे इंशाल्लाह उत्थे बगैर हाथ चुके मिल जाएगा नारे तकबीर नारे तकबीर जिंदा हाथ जितना बुलंद अल्लाह करे हाथ जाके खाना काबा ते गिलाफ नु लगे नारे तकबीर सोफे वालों तुसी भी हाथ चुको नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत सारे बोलो मिलके बोलो उच्चा बोलो नारे हैदरी हुण ईमानदारी नाल मैं एक ऐलान पढ़ना ते मैं जनाब होरां दे हवाले बाकियां दे एवें माइक कर देना है ईमानदारी नाल एक मरतबा वो बंदा हाथ चुक के जड़ा नबी दी आल दे जिक्र दे अंदर बोल सकदा है फ्रंट वाले ओए फ्रंट तो जड़ा बंदे ड्राइवर दे नाल बैठे होंदे ने ना अगर वो सो जान ते ड्राइवर दा एक्सीडेंट हो जाता है ते मैं नकीब हां मेहरबानी करो फ्रंट वाले गुजारिश कर रहे नाराज ना होना या जगह चेंज करो मैं पिछला नु अगे ले आवां या ते तुम बोलन ते आ जाओ ठीक है ओ बंदा हाथ चुके जड़ा नबी दे पाक नवासियां दे नाम ते बोल सकदा है पूरा हाथ चुकना एक दफा भाई क्या बात है हुण हाथ फौरन थल्ले करो हजरात एक कलाम पढ़ रहे हैं वकार साहब नु माइक देने ओंदे तो बाद फौरन कोई कलाम बड़े बगैर ताहिर भाई ते कादरी बरादरान आप दी समाता दे हवाले हुण जुमला सुनना कलाम दे अंदर पहला जुमला देवांगा अगर तुसी सड़क पे अगे कलाम पढ़ना फिर इत्थे छोड़ देना है इस कलाम का मजा लीजिएगा हजरात सुबह ईद दा दिन ने हुण जिंदे लई उत्थे वेखना जरूरी होवे उत्थे वेखे जिंदे लई जरूरी होवे नबी दी आल दा जिक्र हो रहा है इत्थे उत्थे ना वेखना मेहरबानी करना सारा दिन ही इत्थे उत्थे वेखदे आ हुण जुमला सुनना हजरात सुबह ईद दा दिन ने शाम नू इमाम हसन ते इमाम हुसैन पाक अपनी पाक अम्मा जान दी बारगाह विच हाजिर होए वकार भाई अगर ये बंदे इस कलाम पे तड़प न गए मैं निकाबत ही छोड़ दूंगा आज के बाद निकाबत करूंगा नहीं नीचे बैठ के निकाबत सुना करूंगा अपनी निकाबत में कमी महसूस करूंगा जितने मेहमान खास हैं ये बज़्म में है जामे जम नहीं आका की महफिल में कोई किसी से कम नहीं बेशक आप स्टेज पे बैठे हैं दाद वैसे देनी है जैसे पंडाल वाले देंगे हजरात सुबह ईद दा दिन ने शाम नू इमाम हसन ते इमाम हुसैन पाक अपनी पाक अम्मा जान दी बारगाह विच हाजिर होए हाथ जोड़ के अर्ज कीती अम्मा सुबह ईद दा दिन ने सारियां ने नवे नवे जोड़े पाने ने नवे नवे सूट पाने ने इंदे दिल जिस्म दे अंदर दिल होवे ना दिल विच अगर 6 माह दे नन्ने अली असगर दी प्यास तड़प मारे उनदा हाथ थल्ले नहीं जुबान बंद नहीं हजरात सुबह ईद दा दिन ने शाम नू इमाम हसन ते इमाम हुसैन पाक अपनी पाक अम्मा जान दी बारगाह विच हाजिर होए ए तुसी बुजुर्ग बैठे हो तुसी भी इस जुमले ते इस कदर उच्चा बोलोगे कमाल तो आदा नहीं होएगा जिंदा भी सरकार वाल ध्यान हो जांदा है ओ ते बुढ़ा जिहा बंदा भी जवान हो जाता है अगर आपके हाथ उठ जाए सुभान अल्लाह पूरी ताकत से कह दो आपका कमाल नहीं है आपको करंट गुंबद खजरा के मकी से मिलेगा पहले जुमला सुनना हजरात सुबह ईद दा दिन ने शाम नू इमाम हसन ते इमाम हुसैन पाक अपनी पाक अम्मा जान दी बारगाह विच हाजिर होए हाथ बद के अर्ज कीती अम्मा जान सुबह ईद दा दिन ने सारियां ने नवे नवे जोड़े पाने ने अम्मा सानू भी ते ईद दा नवा जोड़ा चाहिदा है सानू ईद दा नवा सूट चाहिदा है असी भी सुबह नवा सूट पाना है नबी दी बतूल बेटी ने नहीं फरमाया मेरे सुख ते चैन हसन हुसैन इतने दिन हो गए ने घर विच खाण नू कुछ नहीं फाका है चंद खजूरा ते गुजारा हो रहा है आपके आंसुओं की कसम चंद खजूरा ते गुजारा हो रहा है ते मेरे सुख ते चैन हसन हुसैन तुसी कहंदे हो सानू ईद दा नवा जोड़ा चाहिदा है नहीं आख्या नबी दी बतूल बेटी ने फरमाया मेरे सुख ते चैन हसन हुसैन तुसी जाओ सुबह
عید دی نماز تو پہلے تواڈا درزی تواڈے کپڑے لے کے آ جائے گا جڑا سمجھ گئے ہو گھر جا کے ماں دے پیر چوم کے کہنا اماں تیری پاک دامنی دا نتیجہ ہی آج نبی دی آل دے ذکر وچ بول کے آ رہا جڑا بندہ حالی تک نہیں سمجھے اگلا جملہ میں دینا ہے آسے پاسے بندہ ویکھنا جیندا ہاتھ تھلے رہ جائے زبان بند لے اوندا تو پوچھاں گا جڑا ذکر اہل بیت وچ نہ بولے اپنا نہیں ہو غیر تسی اپنے ہو کے چپ ہو تانوں خیر ہے پہلے جملہ سنا حضرات صبح عید دا دن ہے شام نو امام حسن تے امام حسین پاک یہ نوٹ چل رہے ہیں ویسے آج کل مارکیٹ میں پھر ٹھیک ہو گیا کیونکہ یہ بند ہو چکے ہیں حضرات صبح عید دا دن ہے شام نو امام حسن تے امام حسین پاک اپنی پاک اماں جان دی بارگاہ وچ حاضر ہوئے ہاتھ بات کے عرض کیتی اماں جان صبح عید دا دن ہے سارے نے نویں نویں جوڑے پانے نے سانو بھی عید دا نواں جوڑا چاہیدا ہے نبی دی بطول بیٹی نے فرمایا پترو تسی جاؤ صبح ہون تو پہلے تہاڈا درزی تہاڈے کپڑے لے کے آ جائے گا امام حسن تے امام حسین پاک چلے گئے سونے کون قصہ درد دل میرا غم خسار چلا گیا اب جملہ سننا امام حسن تے امام حسین پاک تھوڑا جا ہونے گردنہ ہلاؤ تھوڑا مہربانی کرو پتہ چلے بھئی زندگی اچ پڑھنے آپ چلے گئے نبی دی بطول بیٹی نے مصلا چکیا رب دی پاک بارگاہ دے اندر مصلا بچھایا جنوں ماں نے دودھ وچ نبی دی اہل بیت دا پیار دیتا ہوگا نا وہ بندہ حالی چپ بھی رہ گیا قبر دی پہلی رات تک دکھ دے کے جائے گا امام حسن امام حسین تک چلے گئے نبی دی بطول بیٹی نے جائے نماز اٹھائی مصلا بچھایا تے سجدے وچ رب کول گڑ گڑا کے دعا منگی مالکا اج تک تیری فاطمہ دے سر دے وال نو تیری آسمان نے نہیں ویکھیا تواڈے آسمان دی قسم مالکا اج تک تیری فاطمہ دی پیر دی تلی نو تیری زمین نے نہیں ویکھیا مالکا جدو تیری فاطمہ نے تیرے سامنے سجدہ کیتا ہے نا تیری رات چھوٹی ہو گئی تیری فاطمہ دا سجدہ ختم نہیں ہویا مالکا تو جاندا ہے نا کنے دن ہو گئے نے گھر وچ فاقہ ہے کھان نو کچھ نہیں تے اج میرے سکھ تے چین میرے جگر دے ٹکڑے حسن حسین نے میرے تو عید دے نویں جوڑے مانگ لے نے یا سارے اٹھ کے چلے جانا یا اس قدر اچھی داد دینا قبر وچ جاؤ قبر دی مٹی حیا کرے مالکا آج تک تیری فاطمہ نے تیرے تو کوئی چیز نہیں منگی لیکن پتہ نہیں میرے سکھ تے چین حسن حسین نے میرے تو عید دے نویں جوڑے منگے نے میرے منہ وچوں پتہ نہیں کیویں نکل گیا کہ تسی جاؤ پتر صبح عید دی نماز تو پہلے تواڈا درزی تواڈے کپڑے لے کے آ جائے گا تے مالکا تو تے جاندا ہے نا کنے دن ہو گئے نے گھر وچ فاقہ ہے کھان نو کچھ نہیں مالکا درزی کپڑے کتھوں لے کے آئے گا بس اتنی دیر کرنی سی یا سارے تڑپ کے بولنا یا چپ رہ جانا انداز میں پیش کرنا ہے اتنی گل کرنی سے اللہ پاک نے حکم دیتا جبرائیل جی رب جلیل اللہ پاک نے فرمایا جبرائیل سیدھا جنت جا دو جوڑے لے تے فاطمہ دی چوکھٹ تے چلا جا تے جا کے نا سارے بولو جبرائیل جنت دا جو جوڑے لے تے سیدھا فاطمہ دی چوکھٹ تے چلا جا تے جا کے دستک دے دروازہ کھڑکا جملہ میں نے دینا سٹیج کے پہلے بندے سے لے کے آخری تک دائیں سے لے کے بائیں تک ادھر ادھر بندہ دیکھنا جو بندہ اس ذکر میں نہ بولے اس کا آئی ڈی کارڈ چیک کرنا ہے کہیں بارڈر تو کراس نہیں کر آیا ہو سکتا ہے پاکستان میں رہنے والا بندہ ذکر اہل بیت میں چپ رہ جائے اللہ پاک نے حکم دیتا جبرائیل جی رب جلیل اللہ پاک نے فرمایا جبرائیل جنت جا دو جوڑے لے فاطمہ دی چوکھٹ تے چلا جا جا کے دستک دے دروازہ کھڑکا آواز آئے نا کون اے ناکھی جبرائیل آواز آئے نا کون اے ناکھی جبرائیل آواز آئے نا کون اے ناکھی فرشتیاں دا سردارا بھائی صدر صاحب وقار صاحب ہون تک دی محفل دی سب تو اچھی سبحان اللہ دی آواز سننا ایتھے آلے بھی بولن گے سامنے آلے بھی بولن گے اللہ پاک نے حکم دیتا جبرائیل جی رب جلیل اللہ پاک نے فرمایا جنت جا جو جوڑے لے فاطمہ دی چوکھٹ تے چلا جا جا کے دستک دے دروازہ کھڑکا اندروں آواز آئے نا کون اے ناکھی جبرائیل آواز آئے نا کون اے ناکھی سارے فرشتیاں دا سردارا آواز آئے نا کون ہاتھ بد کے آکھی تیرے پتران دا درزی آیا ہے تیرے پتران دا درزی آیا ہے تیرے پتران دا درزی آیا ہے میں نے کہا بغض علی میں عزت تمامی نہ چلی جائے بغض علی میں عزت تمامی نہ چلی جائے تا حشر تیرے نام کی بدنامی نہ چلی جائے بغض علی میں عزت تمامی نہ چلی جائے تا حشر تیرے نام کی بدنامی نہ چلی جائے چوتھا جملہ نبی دی بطول بیٹی دے نام تے پڑھنا ہے یا اللہ پوری محفل دے اندر چوتھے جملے تے جڑا بندہ جس قدر اچھی سبحان اللہ آکھے مالکہ اندی ماں بہن دا پردہ
سلامت رکھی بخشش فرما کر بروز حشر سیدہ پاک دی کنیزاں وچ شامل کری کدی اندے گھر کوئی دکھ نہ آئے بزرگ رو رہے نے آنسو وہا رہے نے چوتھے جملے تو جڑا بندہ جس قدر اچھی بولے اللہ ماں بہن دا پردہ سلامت رکھے میں نے کہا بغض علی میں عزت تمامی نہ چلی جائے تا حشر تیرے نام کی بدنامی نہ چلی جائے آتے ہیں جبرائیل جنت سے لے کے جوڑو ڈرتے ہیں کہ زہرا کی غلامی نہ چلی جائے ڈرتے ہیں کہ زہرا کی ڈرتے ہیں کہ زہرا کی ڈرتے ہیں کہ زہرا کی غلامی نہ چلی جائے کلام طویل ہے میں آخری 6 نعرے مروا رہا تے 6 نعرے دے اندر 2-4 بندے حالی بھی سوتے نے وہ بھی جاگ جان گے مولا علی دے نام تے کیڑا بندہ ہاتھ چک سکتا ہے فوراً چکنا یا واہ جی واہ سارے مولا علی دے نام تے ہاتھ چک سکتے ہو ہون ہاتھ تھلے کرو او بندہ ہاتھ چکے جڑا مولا علی دے نام تے ماں دے پیتے دودھ دا حق ادا کر کے پوری طاقت لا کے مولا علی دا نام بلند کر سکتا آدھے ساؤنڈ والے بھی بول رہے ہیں اللہ آپ کو سلامت رکھے قاری تنویر افریدی لتا تھلے کر کے بیٹھ مولا علی دا ذکر کر بولو یار تو سینہ ٹلے پیا کرو میرا ویر ہے کوئی گل نہیں اچھا بھائی 6 نعرے لانے نے فوراً ہاتھ ایک مرتبہ وعدہ کر رہے ہو ذکر علی وچ بیٹھ کے جڑا بندہ مولا علی دے نام دا نعرہ لا سکتا ہے ہاتھ پورا چکنا ایک دفعہ چک کے آکھو جڑا بندہ نعرہ لا سکتا ہے مولا علی دے نام دا حتیٰ دی زیارت کرواؤ کوئی فرنٹ تے ہے کوئی سٹیج تے ہے میں پوری نقابت قانونی کیا سمپل کرنا یار سمپل ایک منٹ میں پوری نقابت قانونی کیا بھئی تسی جے میں مرضی بیٹھے ہو بیٹھے رہو گزارش کرانگا شیر دا ذکر کر رہے ہیں شیر بن کے تسی نعرہ لانا ہے اے گوڑیاں دی جان چھڑ جو انہوں نے کتھے بھی نہیں جانا توڑے نال کاری جان گے ادب دی محفل بزرگ جے میں مرضی بیٹھو اللہ آپ کو سلامت رکھے اے نوجوان ہونے نال گوڑے پھاڑ کے بیٹھے ہو والی تے بڑی زندگی پئی ہے اگے حکومت نے ہور بھی رٹکا ساڈا کڈنا ہے تیار ہو جاؤ ٹھیک ہے پورا ہاتھ ایک مرتبہ ہو بندہ چکے جڑا مولا علی دے نام دا نعرہ بلند کر سکتا ہے میں فوراً 6 نعرے لواوا پورا ہاتھ چکنا بھائی جو بندہ مولا علی دے نام تے ہاتھ چک سکتا ہے او ہاتھ چکے ایک مرتبہ پورا ٹھیک ہے 2-4 بندے اوویں نہیں چکتے انہاں دے مولا علی نال اوویں پتہ نہیں ویر پایا ہویا ہے کوئی گل نہیں اچھا جی میں پہلا نعرہ لوا رہا ہاتھ ایتھوں ایتھے آئے نا تسی کی کہنا ہے حیدر کی آکھو گے ایویں آکھو گے کی آکھو گے اوے پورا ہاتھ چاہ کے آکھنا ہے کی آکھو گے فرنٹ سیٹ والو پورا ہاتھ چاہ کے آکھنا ہے کی آکھو گے با ایتھے ذوق رکھنا میں پہلا نعرہ لا رہا ساڈا مان ترانے ایویں گل نہیں بننی ہے آواز آنی چاہیے ساڈا مان ترانے ساڈا مان ترانے ساڈا مان ترانے اللہ کرے جڑا مولا علی دے نام تے ہاتھ ایویں چکے نا قیامت والے دن پریشان پھرے پھر اوتھے جنت دی ٹکٹ نہیں ملنی جڑا بندہ پورا ہاتھ چک کے جدوں روز حشر پریشان ہوے مولا علی اون دی باہ پھڑ کے جنت وال لے جان پورا ہاتھ چکنا ساڈا مان ترانے ساڈا مان ترانے دین دا دین ایمان ہے دین دا دین ایمان ہے آیت پڑھ مباہلے والی آیت پڑھ مباہلے والی آیت پڑھ مباہلے والی پاک نبی دی جانے پاک نبی دی جانے پتر وارے یار دنا تو پتر وارے یار دنا تو پتر وارے یار دنا تو سا بھی بول لے پتر وارے یار دنا تو عشق دا او سلطان ہے عشق دا او سلطان ہے کربل وچ مسلے ڈاوے کربل وچ مسلے ڈاوے کربل دی آزان ہے کربل دی آزان ہے مومن کون منافق کون ہے مومن کون منافق کون ہے دوواں دا میزان ہے صرف 5 سیکنڈ ایک خاموش ہو جو آخری نعرہ 1 2 3 4 5 پتہ تو انہوں چوپ کیوں کروایا تسی سارے تھک گئے سی ہاتھ چوک چوکے تے بزرگ بھی نے تے میں سارے انہوں ریسٹ کروایا ہون میں آخری نعرہ پیش کرنا اگر توڑا میرا عقیدہ ایک ہو جائے توڑی میری گل ایک ہو جائے توڑے میرے پیر دا سبق ایک ہو جائے توڑے میرے پیر دے درس ایک ہو جائے کسے دا ہاتھ تھلے نہیں زبان بند نہیں 12 والے نبی دے جشن وچ بیٹھ کے پورا ہاتھ چوک کے تساں 12 مرتبہ کہنا ہے حیدر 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 جدو ہاتھ ایتھوں ایتھے آئے کیندا ہاتھ تھلے نہیں زبان بند نہیں اب جتنا چلا سکتے ہو چلائیے گا انگلیوں کی جملے سے اٹھائے گا میں نے کہا ساڈا مان ترانے حیدر ساڈا مان ترانے حیدر تسی حالی ریسٹ کرو جس ٹائم میں اٹھ جاواں پھر میں چپ ہو جانا تسی پوری طاقت قربان کر کے 12 مرتبہ کہنا ہے حیدر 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 میری حاضری مکمل ساڈا مان ترانے حیدر ساڈا مان ترانے حیدر ساڈا مان ترانے حیدر دین دا دین ایمان حیدر دین دا دین ایمان حیدر دین دا دین ایمان حیدر آیت
آیت پڑھ لو مباہلے والی آیت پڑھ لو مباہلے والی ایتھے ویکھنا جن لے ضروری ہوئے ایتھے ویکھے جن لے شیر دا ذکر سننا ضروری ہوئے ایتھے ویکھے گا ساڈا مان تران حیدر دین دا دین ایمان حیدر آیت پڑھ لو مباہلے والی پاک نبی دی جان حیدر پاک نبی دی جان حیدر پتر وارے یار دناتو پتر وارے یار دناتو عشق دا او سلطان حیدر عشق دا او سلطان حیدر کربل وچ مسلے ڈاوے کربل وچ مسلے ڈاوے کربل دی آزان حیدر مومن کون منافق کون دوواں دا میزان حیدر پنج تن پنج تن پنج تن پاک نے وارث ساڈا دین ایمان حیدر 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 سارے بولو مل کے بولو اچھا بولو نعرہ تو مانے علی تب بھی علی ہے تو نہ مانے علی تب بھی علی ہے تیرے ماننے سے علی بڑھتا نہیں تیرے نہ ماننے سے علی گھٹتا نہیں سارا زمانہ علی کو چھوڑ دے علی کا جاتا کچھ نہیں جسے علی چھوڑ دے اس کا رہتا کچھ نہیں کیونکہ جو شخص محفل علی میں آ نہیں سکتا علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا علی کے بچے اگر اجازت نہیں دیں گے کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا یا اللہ جڑا بندہ پورا ہاتھ چک کے تیرے شیر کا نعرہ بلند کرے سارا سال اس آچک کے گھر کوئی دکھ کوئی پریشانی کوئی مصیبت کوئی تکلیف نہ آوے سارا سال غم ہوندے گھر نہ آوے خوشیاں ہوندے گھر دا طواف کرن کدی اس عاشق دے گھر دا آٹا ہی ختم نہ ہوئے جڑا بندہ شیر کا نعرہ شیر بن کے لاوے سارے بولو مل کے بولو اچھا بولو نعرہ حیدری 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 میں نے اس گل دا احساس ہے کہ میں اپنے ٹائم تو تھوڑا زیادہ پڑھ گیا ٹھیک ہے لیکن وہ جس لئے پڑھ گیا سٹیج والے نوں بھی پتہ ہے تے مہربانی کر کے تسی ہن ایتھے ہی رہنا ہے واپسی ایتھے نہ آ جانا جڑا علی دا ذکر کردے نے وہ ہمیشہ ایتھے ہی رہندے نے ٹھیک ہے اگر علی والے ہوتے ایتھے رہنا ایتھے نہ جانا التماس کو بھائی حافظ وقار الحسن مہروی صاحب آپ تشریف لے کے آندے نے تے بارگاہ سرور کونین وچ مدح سرائی دا شرف حاصل کردے نے بلند آواز نال نعرے دا جواب سناؤ نعرے تکبیر ہاتھ پورا چکو نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرہ حیدری نعرہ غوث